گویا کہ الحمد والناس تائیں یار دیا رب آپ صفاتاں لکھیاں نے، او یار دیا رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، جنہ ظلم کمایا پاک محمد تے، جنہ ظلم کمایا پاک محمد تے، اوے ان دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے، اوے ان دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں، اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں، میرے قلم نے